یہی تو گل رویا ابو جال دی روح آ کے روئی حرم کعبہ وچ. ہاں جی تحسین محمد نوحہ روح ابو جال در حرم کعبہ. کلندر لاہوری اقبال کہندا کہ ابو جال دی روح نے آ کے حرم کعبہ وچ فریاد کیتی نوحہ کیتا. کی کہندا سینہ ماز محمد داغ داغ از دمیو کعبہ را گل شد چراغ. کہنے لگا اوے نہ پوچھو محمد عربی نے ساڈے سینے چ کیڑے کیڑے داغ لائے. سینہ ماز محمد داغ داغ حضور دے دین نہ حضور دی آمد نہ ساڈا سینہ چھلنی ہو گیا. اوے ابو جال دا سینہ تے چھلنی ہوے کلمہ پڑھن والے نو کی ہویا؟ انہوں تو ہونا چاہیے سی. اودی سرداری گئی کیوں جی؟ ہاں وہ تو ساری نمبرداری گئی. وہ کہنے لگا سینہ ماز محمد داغ داغ از دمیو کعبہ را گل شد چراغ. کہندا انہاں دی وجہ تو کعبے ساڈے خدا کٹ چھڈے. حد ہو گئی. اور از ہلاکے کیسر و کسرا سرود نوجواناں راز دستے مار بود. کہنے لگا کیسر و کسرا دی ہلاکت دیاں گلاں تے کرن اے تے سانو وارث اے. اے تے سارے نوجوان میرے ہاتھ جو کھس کے محمد عربی لے گئے. اے سارے نوجوان تے کھس کے لے گئے. ساحر و اندر کلام ساحری است ہند حرف لا الہ خود کافری است. کہنے لگا توبہ توبہ توبہ. انہاں جڑا لا الہ الا اللہ محمد رسول اللہ دا کلمہ دتا نا تے کہندے بس جڑا ویکھدا جاندا انہاں نو کلمہ پڑھنا جاندا جڑا سندا او کلمہ پڑھی جاندا. انہاں تے پورے جہان تے اگ لا دتی. تا بساتے دین آبا در نورد ما خدا مندان ما کرد آنچے کرد. دیکھو انہاں ساڈے پیو دادے دے دین نو لپیٹ کے رکھ دیتا. انہاں ساڈے خداواں نال جو کیتا او تے بیان نہیں اسی کر سکتے. ابو جال کہنے لگا پاش پاش از ضربت اشلات و منات انتقام از و بغیر اے کائنات. کہنے لگا انہاں دی ایک ضرب نال کیوں جی لات تے منات ٹکڑے ٹکڑے ہو. کہندا اٹھو اے پوری دنیا ساڈے نال کھڑی ہوو اسی محمد عربی کو انتقام لینا. ہم شدن پیش خدائے بے جہاد بندرا ذوق ندارت ای صلات. کہنے لگا دیکھو اسی سامنے 360 رکھے اتنے رکھے کعبے دی دروازے تنال رکھے. کہندا اسی اتنے خداواں دے سامنے رکھ کے سجدہ کردے سی. کہندا چس تا اے وے سی اے محمد عربی کیڑے خدا دی طرف جھکا دیتا جڑا نظر بھی نہیں آندا تے کہندا سجدے کرو. وہ کہنے لگا تے چاسی نہیں آندی بندے نوں. ہاں جی کہندا بندہ را ذوق ندارت ای صلات. کہنے لگا بندے نوں اے نماز پڑھنا دی تے چاسی نہیں آندی جدوں تک 360 سامنے نہ رکھے ہون مذہب اوقات ملک و نسب. کہنے لگا انہاں ایہو جہا دین لے کے آئے جنہاں نے جناب کی کیتا جی نسب نو بھی تے ملک دی تمام وطنیت تے بت بھی توڑ کے رکھ دیتا. ہاں جی اسی وڈے سی تے اسی فلانے سی کاتے کیوں جی انہاں دا جڑا مذہب ہے نا وہ ملک و نسب نو کٹ کے رکھ دیندا. اور از قریش و منکرات فضل عرب. کہنے لگا خود قریشیاں لیکن ساڑیاں تھانے نہیں مندے محمد عربی در نگاہ او یکے بالا و پست. دیکھو انہاں چھوٹے نے وڈیاں نو سارے نو ایک جگہ بٹھا دیتا. با غلام خیش پر یکشاں خان نشست. اے ویکھو بلال نہ بیٹھ کے ایک دسترخوان تے روٹی کھا لیں. اے کیڑی بات ہے کیوں جی احمراں با اسوداں میختن. دیکھو جی یہ کتنا ظلم کیتا. وہ ابو جال دی روح کہنے لگی انہاں کہا کتنا انہاں نے ظلم کیتا. انہاں کیا کہ جناب انہاں کالے تے چٹے ایک صف وچ بٹھا دیتے. احمراں با اسوداں میختن. انہاں ایک صف وچ بلال بھی بٹھا دیتا تے دیا کلبی بھی بٹھا دیتا. اسے صف وچ جناب سلمان فارسی بھی بٹھا دیتے صدیق اکبر بھی بٹھا دیتے. یہ حد کر چھڈی ہے نا جناب کیوں جی. ہاں یہ صہیب رومی بھی بٹھا دیتے تھے حضرت عمر تے مولا کائنات بھی بٹھا دیتے. اے کی اسوداں باہمراں میختن. اے چٹے کالے نہ سارے ملا دیتے. آبروئے دودھ مانے ریختن. انہاں تو اپنے خاندانی وجاہت بھی ختم کر کے رکھ کیوں جی. ای مساوات ای مواخات آجمی است خوب میدانت کے سلمان مزدگی است. کہنے لگا اے کیڑی مواخات تے مساوات ہے کہ سلمان فارسی اے حضور نے کانے جے گلاں کیتیاں کہ این کر دیو این کر دیو. مینوں خوب پتہ ہے کہ سلمان فارسی تے آ کے کیڑے گل کھلائے. ہاں جی کہ سلمان فارسی نو اسی رشتہ دار ہو کے تے سانو انہاں بدر وچ لمیا پا دیتا تے سلمان فارسی نو کہندے سلمان فارسی میرے اہل بیت شامل ہے. اے کیڑی گل ساڈے نال تے ہاتھ ہو گیا. اے ابو جال دی روح روئی. آخر کہندا باز گو اے سنگ اسود باز گوئے آنچ دیدم از محمد باز گوئے. کہنے لگا حجر اسود او فتح مکہ والے دن تو جڑا منظر ویکھیا نا کہ حضور دے اشارے نال بت کیویں ٹوٹے کیوں جی تے حبل کیویں توڑیا تے اندروں رسول اللہ نے بت کیویں پار کٹوائے. کہندا باز گو اے سنگ اسود باز گو باز گوئے آنچ دیدم از محمد باز گو. کہندا اوے حجر اسود یارا تو ہی تے دس نا تو کی ویکھیا اس نے. اور ایت فریاداں تے شروع تو ہوندیاں آئیاں. ایڈی تانوں مندراں دی پے گئی ضرورت جی ایڈی مندراں دی ضرورت پے گئی تے اپنے گھراں وچ بناؤ نال اپنے گھراں چ انہاں دیاں کالونیاں بناؤ. پاکستان کا مطلب کیا؟ پاکستان تو اس لیے بنا